آل محمد اللہ میری توبہ اللہ میری توبہ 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 اگر کافر کرے نا دی بے ادبی تے وہ جلا دیتا جاوے مسلمان نالیاں تے سچن اروڑیاں تے سچن اخبارانو اشتہارانو اے ویکھو مسلمانو ادھر اے میڈیا والے دوست احباب ذرا ادھر توجہ کرن اے میڈیا والے دوست توجہ فرماؤ اے پاک نا اللہم صلی علی سیدنا محمد اروڑی تو چوکتے لے آئے نے بچے اروڑی تو چوکتے لے آئے نے اکاڑے شہر دے اندر مسلمانوں آگاہ کرنے واسطے اساں عالمی تنظیم تحفظ مقدس خوراک دی طرف حاضر ہویا دوستو کہ صدا زندگی نہیں رہ جائے گی اے پچھ بکھے صدا زندگی میں نہیں رہ جائے گی نواں اشتہار نویں فلیکس نہیں اتارنی بار بار میں کہہ رہا جیڑا اشتہار کسے دا نواں پھاڑے گا نویں فلیکس اتارے گا او دے نال ساڑا کوئی تعلق نہیں تے او دا ساڑے نال کوئی تعلق نہیں مہربانی فرماؤ صرف مسلمانوں آگاہی دین واسطے حاضر ہویا کہ اے پاک نا زمین تے نہ سٹو انہوں نہ رولو خدا را آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانے گے قیامت میں اگر تو مان گیا مسلمانوں اے پاک نام لکھے ہوئے شٹران دے ہوتے اے پاک نام لکھے ہوئے فلیکسان دے ہوتے جنہاں ہوتے گھٹا مٹی گرد سب کچھ پہ رہا ہے اے انہا تینا کل کوثر فصلی لربی کا ونہار لکھے اے میرے دوست اے رومال نال صاف کر دے صاف ہویا ہے اے اندے ہوتے صاف کر دے سوار کے چنگی طرح ماشاءاللہ بھائی اور نے ہوتے نام پاک صاف کر کے رکھے ہوئے نے بڑی اچھی بات ہے بہت اچھی بات ہے اپنے شٹران دے ہوتے لکھے ہوئے پاک نا شیشیاں دے ہوتے لکھے ہوئے پاک نا اے محمد شفیق صاحب انہاں دی دکان دے ہوتے محمد پاک دا نام لکھے ہے ہوتے گرد اور مٹی پئی ہوئی ہے مہربانی کرو درویشو کپڑے دے نال صاف کر کے ساڑھے بھائی صاحب نو سمجھا دیو کہ چہرہ صاف کیتا جاندہ ہے جتی پالش کیتی جاندی ہے کپڑے روز استری کیتے جاندے نے لیکن پاک نامہ نو صاف نہیں کیتا جاندہ اے محمد عثمان حاجی محمد شفیق صاحب اے محمد پاک دے نام دے ہوتے گرد لگی ہوئی ہے گھٹا لے گیا ہویا ہے اے عبدالحفیظ لکھیا ہویا ہے مہربانی کرو اے دے ہوتے اللہ دا نام ہے عبدالحفیظ اللہ دا نام ہے انہوں جناب صاف کر دیو گردوں غبارے دے تو جھاڑ دیو گھٹا مٹی جھاڑ دیو مہربانی فرماؤ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین حسبی اللہ و نعم الوکیل اے ویکھو مولانا قاری محمد احمد صاحب ماشاءاللہ اے ہاتھ دے اندر میڈیا والے ادھر ذرا تصویر بڑھاؤ اے ہاتھ دے اندر اللہ تعالیٰ دا قرآن ہے جڑا ٹکڑے ٹکڑے ہو کے تھلوں درویش چوک کے لے آئے دے اے ویکھو مولانا قاری محمد احمد صاحب اللہ تعالیٰ علم و حکمت دے اندر برکت عطا فرماوے اے ساڑھے پیر بھائی توانو صرف اطلاع دے بنائے نے کہ اکاڑے شہر آ رہے ہو اللہ دے پاک نامہ دی تعظیم کرو اردو دے اخبار اردو دے اشتہار اردو دے شادی کارڈ اور اردو دے لکھے ہوئے فلیکس جنہاں ہوتے ہزاراں اللہ رسول دے نام لکھے ہوندے نے رب دے پاک نام لکھے ہوندے نے انہاں دی تعظیم کرو ادب کرو احترام کرو اللہ رسول دے نام اگر رلن گے تے لا علاج بیماریاں مدیاں رہن گیاں اللہ دا قرآن اگر روڑیاں دے میں سٹیا جائے گا تے ساڑھے ملک دے اندر زوال اللہ دے عذاب ایمیں ٹوٹ دے رہن گے اے لڑائی جھگڑے اے فساد اے جناب بے روزگاری اے جناب طرح طرح بے برکتی اللہ دے غضب تے قہر اے دنیا دے اللہ اکبر اللہ اکبر اے ویکھو ساڑھے پیر بھائی چوک تے لائے نہیں اور کتنے پاک نام آؤ میرے توبہ اللہ میری توبہ اے پاک نام جڑے اوہ میری استغفر اے ویکھو مولانا رمضان فریدی صاحب اللہ تعالیٰ حیاتی فرمائے علم و حکمت دے اندر برکتہ عطا فرمائے اے ویکھو پاک پتن شریف تو آئے نے ثنا خان مصطفیٰ مولانا محمد رمضان فریدی صاحب آ ویکھو تھلوں قرآن پاک سورہ انفال
اور سورہ احزاب شریف، سورہ انفال شریف، اے ویکھو اے قرآن پاک ترجمے نال لکھیا ہویا تے تھلوں گند وچوں چک تے لے آندا ہے، اروڑی وچوں چک تے لے آندا ہے۔ کافر کرے تے احتجاج ہوون، کافر بے ادبی کرے تے پتلے بنا کے ساڑے جاون، کافر کرے تے روڈ بند کیتے جاون۔ جے مسلمان ہی اللہ دا قرآن رولدا پیا ہوئے، زمین وچ مٹی وچ گند وچ سٹی جا رہا ہوئے تے او دا کی علاج ہے؟ اے اللہم صلی علی لکھیا ہے، اے قرآن پاک دی آیات بینات لکھی ہوئی نے جڑیاں جناب زمین تے سٹیاں جا رہی ہیں۔ اے شادی کارڈ دوست چکتے لین بسم اللہ شریف لکھی ہوئی ہے، شادی کارڈ دے اتے بسم اللہ شریف لکھی ہوئی ہے، ادھر محمد یاسین لکھا ہوا ہے، اے یاسین لکھا ہے، انہوں تھلوں اروڑی تو چکتے درویش لے آیا ہے۔ خدا دا نا ہے سنیوں، ادھر ویکھو ساڈے دیپال پور دے امیر مولانا سمیع اللہ صاحب، اے ویکھو اللہ رسول دا پاک گھر اور اللہ رسول دے پاک نا اے لکھے ہوئے ہوتے، اے جھنڈی دے ہوتے۔ کی فائدہ ہے میلاد دا؟ کی فائدہ ہے ساڈے نعریاں دا؟ کی فائدہ ہے سانو اپنے آپ نو عاشق رسول کہن دا؟ کہ پاک نا رلنے نے نالیاں دے ہوتے، گٹراں دے ہوتے، بازاراں دے ہوتے، چوکاں دے ہوتے، اروڑیاں دے ہوتے، پاک نا رل دے پین۔ قرآن